ماہ ذی الحجہ شروع ہو چکا ہے، تو اسی ہی حوالے نال میں بڑے اختصار نال چند باتاں ساڈے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ قربانی کرن نال اللہ دی رضا حاصل ہوتی ہے، رب دی نزدیکی اور اللہ دی لقاء اور جنت دا دخول مل جاتا ہے۔ قربانی انسان بڑے ذوق نال کردا ہے، بڑے شوق نال کردا ہے، لیکن ایک بات اپنے ذہن وچ بٹھا لو کہ قربانی کرن تو پہلے انسان دا عقیدے دا درست ہونا ضروری ہے۔ ایک بندہ اللہ نال شرک بھی کردا ہے، قربانی بھی کردا ہے، میں سمجھنا وہ دی قربانی دین دا کوئی فائدہ نہیں، وہ چاہے جتنا مرضی مہنگا جانور ذبح کر لے، قربانی کرنے والے انسان دا عقیدہ توحید ہونا ضروری ہے۔ اور آئیے ذرا قربانی تے ہر امت دے اندر، ہر دور اندر، اور اللہ نے قرآن نے پیغام سنایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام، سونے اعلان فرما دیو ان صلاتی بے شک میری نماز و نسکی میری قربانی و محیای و مماتی میری زندگی تے میری موت اے اللہ واسطے للہ رب العالمین۔ آؤ نا ذرا اللہ دے قرآن دے ایک اور مقام تے ذرا غور کرنا اور اللہ دے قرآن اپنے دل و دماغ اندر جگہ عطا کر دیا جانا۔
اللہ ذوالجلال فرماتے نے والے کل امت جعلنا منسکن لیذکروا اسم اللہ علی ما رزقہم من بہیمۃ الانعام فإلہکم الہ واحد فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کہ قربانی ہر امت اندر، قربانی ہر دور اندر، ہر امت اندر ایدا رواج ہے سی۔ ہاں ایدا طریقہ کار جیڑا ہے وہ تے بدلدا رہا ہے، لیکن قربانی جیڑی ہے وہ ہر دور اندر او دا رواج رہا ہے تے قربانی کرتے رہنے۔ آئیے ذرا ابتدا تے نظر پا لئیے جناب آدم علیہ السلام، اللہ ذوالجلال والاکرام دے پیارے نبی نے، میرے تو اڈے باپ نے، بلکہ ساری کائنات دے باپ نے، حضرت بابا جی آدم علیہ السلام، اللہ ذوالجلال والاکرام نے جوڑا بنا دیتا ہے، ماں دی حوا سلام اللہ علیہا اور حضرت بابا جی آدم علیہ السلام اپنے زندگی دے دن گزار دینے پہ ایک وقت دے اندر ایک بیٹی تے ایک بیٹا پیدا ہوتا ہے، اور انہاں دا نکاح جیڑا دوجے وقت دے اندر بیٹی تے بیٹا پیدا ہوندے نے نا انہاں دے نال نکاح کر دیتا جاندا ہے۔ ہن حابیل وڈا تے قابیل چھوٹا ہے، جیڑی بچی حابیل نال پیدا ہون والی او قابیل نال پیدا ہون والی بچی دی نسبت ذرا خوبصورت سے تے حابیل کہن لگا میں ایدے نال ہی نکاح کراں گا۔ بابا جی آدم علیہ السلام نے بتیرا سمجھایا تے قابیل کہن لگا بھائی جان حق میرا بند ہے، میرے حق تے ڈاکا پیا مارنا ہے۔ تے حابیل جیڑا اے کہن لگا وڈا سی نا تے قرآن دی زبانوں سن لو، اللہ ذوالجلال فرماندے نے وَاتَّلُوا عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ لَئِن بَسَطْتَ إِلَيَّ يَدَكَ لِتَقْتُلَنِي مَا أَنَا بِبَاسِطٍ يَدِيَ إِلَيْكَ لِأَقْتُلَكَ إِنِّي أَخَافُ اللَّهَ رَبَّ الْعَالَمِينَ أريد أن تبوء باسمي واسمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين۔ بابا جی آدم علیہ السلام دے اس وڈے بیٹے حابیل نے حضرت قابیل نو انہیں جناب مار دیتا ہے، انہیں قتل کر دیتا ہے۔ کہن لگا قابیل میں تینو مار دیاں گا، میں تینو قتل کر دیاں گا۔ حضرت آدم علیہ السلام دے بیٹے قابیل نے ایک گل کہی ہے
ہے بھائی جان میں تواڈے اگے ہاتھ نہیں چکاں گا میں تواڈے اگے اوے نہیں کراں گا تے گل سن لو نا اے کام کرو گے اے کام ظالماں دا اے تے ظالماں دی سزا اللہ ذوالجلال نے جہنم رکھی ہے کیوں نہ انج کرے گا تے جہنم دے اندر چلا جائے گا انہیں جناب آدم علیہ السلام دے بیٹے حابیل نے قابیل نو قتل کر دیتا ہے تے قتل کرن دے بعد نا ہن پریشان ہے آندا اینو میں دفن کیویں کراں میں بڑی مصیبت دے اندر پہ گیا ہاں تے اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو نہ اعلان کر دیتا ہے اللہ فرماندے نے فتطوعت له نفسه قتل اخيه فقتله فاصبح من الخاسرين قتل کر کے نا ہن پریشان ہے میں کی کراں تے قرآن دی زبانوں اللہ فرماندے نے فبعث اللہ غرابا یبعث فی الارض لیریہ کیف یواری سوءۃ اخیہ قال یا ویلتا اعجزت ان اکون مثل ھذا الغراب فواریا سوءۃ اخیہ فاصبح من النادمین تے اللہ ذوالجلال والاکرام نے ایک کبا جیڑا نا ایک کبے نو مار دے تے کبے نو مار کے نا اونوں جنا انجے ٹویا پٹ کے او دے وچ دفن کر دیندا ہے اوتے مٹی پا دیندا ہے تے مٹی پا کے نا اینو جناب دفن کر دیندا ہے تے حابیل نو قابیل جیڑا ہے اینے کہا ادا اللہ حابیل نے قابیل نو انجی ٹویا پٹ کے قبر بنا کے او دے وچ دفن کر دیتا ہے ادا اللہ میرے بھائی میرے برادر آ ویکھ لے جیڑی گل میں سمجھانا چاہنا تے حضرت قابیل آندے نے بھائی جانے جے کرنا آپاں قربانیاں اپنیاں اللہ دے دربار اندر پیش کر دینے جدی قربانی منظور ہو گئے او حق تے ہوئے گا او سچ تے ہوئے گا اینا قربانیاں رکھیاں تے قابیل جیڑا چھوٹا سی نام او دی قربانی وے خلوص سی او دی قربانی وچ اللہ دی رضا مخصوص سی او دی قربانی منظور ہو جاندی ہے تے بڑے دی قربانی منظور نہیں ہوندی اے جناب حسد وچ آگے اپنے ویر نو ہی قتل کر دیندا ہے تے اللہ دا قرآن آندا ہے مینا اجل ذالک کتبنا علی بنی اسرائیل انہو من قتل نفسا بخیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون
اے آندا ویر جی مینوں قتل کر دیویں گا تے جتنے قتل ہون گے ساریاں دا گناہ وی تیرے کھاتے ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ حابیل نے قتل دی ابتدا کیتی ہے، ہن جتنے قتل نا حق ہون گے انہاں ساریاں دا گناہ سب تو پہلے حابیل دے سار ہوئے گا۔ حابیل نو گناہ ملے گا، انہوں قتل دا گناہ ملے گا۔ اور پتہ یہ بھی چلدا پیا جیڑا بھی کوئی بندہ نیکی دی ابتدا کر دے تے جتنے لوگ نیکی کر دے جان گے اینوں دیکھ کے نام انہاں ساریاں دے برابر کلے نو ہی اجر ملدا جائے گا۔ تے جیڑا بندہ برائی دی ابتدا کر دے برائی دی پہل کر دے تے جتنے لوگ اینو دیکھ کے برائی کرن گے او کام کرن گے نام اینا ساریاں دا گناہ وی او دے کھاتے لکھیا جائے گا، او دے سر رکھیا جائے گا۔ اس واسطے میرے بھائی میرے برادر دعا کر اللہ سانو چنگے کام دی ابتدا کرن دے، اللہ توفیق عطا فرما دے وے۔ سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں اے تے جناب آدم علیہ السلام دا دور ہے۔ ایک ہور رب دے بڑے پیارے نبی نے جنہ دا نام ہے جناب حضرت ابراہیم علیہ السلام، رب دے نبی نے تے جناب ابراہیم علیہ السلام نے تے قرآن دی زبانوں اللہ فرماندے نے فلما بالغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ حضرت ابراہیم علیہ السلام نام ایک دن بھی خواب آندا ہے، دوجے دن بھی خواب آندا ہے، تیجے دن بھی خواب آندا ہے کہ میں اپنے بیٹے اسماعیل علیہ السلام دے میں گردن تے چھری چلا رہا ہاں، میں گردن تے چھری چلانا وا بیا۔ آخر کار سمجھ گئے اے تے اللہ ذوالجلال دی طرفوں حکم رب دی طرفوں اعلان اللہ دی طرفوں پیغام تے جیڑا خواب ہوندا نا اللہ دے نبیاں دا خواب او تے حق ہویا کردا تے سچ ہویا کردا ہے۔ عام انسان نو جیڑا خواب ہوندا نا او جھوٹا بھی ہو سکدا ہے تے سچا بھی ہو سکدا ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا حضرت محمد رسول اللہ علیہ السلام نے اپنی زبان نبوت تو فرمایا، آپ فرماندے نے خواب آ جائے کہ خواب جیڑا اے عام بندے نو بیان نہیں کرنا چاہیے بلکہ جیڑا تہاڈا کوئی راز رکھن والا بندہ ہے اونوں بیان کرو، کیوں جویں دی کوئی تعبیر کردا ہے اوویں پورا ہو جاندا ہے۔ خواب پہلی گل تے بیان ہی نہ کریا کرو، اگر بیان کرن دی لوڑ پیدا ہو جائے تو انہوں ضرورت محسوس ہوئے پھر جناب اپنے کسے خاص ہے جیڑا تواڈا بہت ہی ہمدرد ہے انہوں اپنا خواب بیان کریا کرو۔ میرا تیرا خواب جیڑا ہے یہ سچا بھی ہو سکتا ہے جھوٹا بھی ہو سکتا ہے۔ اللہ ذوالجلال دے نبیاں دے خواب وچ
झूठ हो सकदा, ओदे विच सच ही सच। सुभान अल्लाह, मैं कुर्बान जावां, मैं सदके जावां। अल्लाह जुल जलाल दे नबी जनाब इब्राहिम अलैहिस्सलाम नू ख्वाब आउंदा है ते अपने बेटे नू जाके पुछदे ने, ऐ वी कल्ला है ते 80-90 साल दी उम्र विच जाके रब ने अता कीता है। ये नहीं आखिया अल्लाह इको ही ते पुत्र है ते जिंदगी दा एक हिस्सा गुजर चुका है, मेरी 100 साल दे करीब उम्र हो गई है, अल्लाह बेटा अता कीते हुण आना मेरे रस्ते दे अंदर ज़बा कर दे। और सोने पहली गल ए रब कोलों दुआ करया कर, अल्लाह सानू सारियां नू आजमैश ते इम्तिहान कोलों बचा के रखे। जे अगर आ जाए अल्लाह सानू सारियां नू ओदे अंदर कामयाब फरमा दे। परवाने कुरान दे जनाब खलील अलैहिस्सलातु वस्सलाम अपने बेटे इस्माइल नू आंदे ने, बेटे मैनू ख्वाब आया, दस तेरी मर्जी की है। अबू जी की ख्वाब आया जी, की कहना चाहते जे? इंदा ख्वाब आया है, मैं तेरी गर्दन ते छुरी चला रहा हाँ। जनाब इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, आंदे ने या आबाद फल मां तोमर सताजदुनी इंशा अल्लाह मिनस साबिरीन। दुआ करो अल्लाह इंज दी औलाद साडी भी बना छड़े, फरमा बरदार औलाद। ओए एक होए हो इस्माइल वर्गा ते ओ 10 नालों बेहतर हुंदा है। अता अल्लाह जनाब इस्माइल अलैहिस्सलाम फरमांदे ने, या आबाते फल मा तोमर, अब्बा जी जेड़ा हुक्म मिलिया जे कर गुजरो, मैनू साबरा ते शाकरा विचों पाओगे। मैं कुर्बान जावा सदके जावा। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम लेके टुर पैने, चलते जा रहे ने। हुण मां जी हाजरा सलामुल्लाह ने तैयार कर दिता है ते मां जदों अपने बेटे नू तैयार कर दिए, मां ते कंगा भी कर दिए, मां ते सुरमा भी बांध दिए, लाड़ प्यार मुहब्बत नाल अपने बेटे नू तैयार कर दिए। ले अपने अबू नाल किते सैर ते जा रहा होएगा, इंज तैयारी कर दिए ते लेके जनाब इब्राहिम अलैहिस्सलाम चले जांदे ने। रस्ते दे अंदर शैतान कई दफा रुकावटां पैदा कर देने ते बाबा जी हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दे सामने नाकाम हो जांदा है। ये जना कोई एदा जोर नहीं चल सकिया। मां जे हाजरा कोला जांदे ने, नी हाजरा वेख आई तेरे बेटे नू तेरा खावन ते अज ज़बा करन चले आए। ते वाह मां जी मैं तेरे ईमान तू सदके जावा। मां जी फरमांदियां ने, ओ पापिया जे इस्माइल लैके रब राजी हो जाए ते एदे नालों सस्ता सौदा ही कोई नहीं। और तेरा हाथ ते बकरा ज़बा करदियां कंब जांदा है। इनू मैं साल पट्ठे पाए ने, 2 महीने पट्ठे पाए ने, मैनू दाना पाया, हुण मैं आदे गर्दन ते छुरी नहीं चलांदा। क्यों नहीं चलांदा? मेरा दिल ही नहीं करदा। ते जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम अपने फरजांदे इस्माइल नू लिटा लिया, लिटा के नाम एदी गर्दन ते छुरी चलांदे ने। छुरी नहीं चलदे ते फिर चलांदे ने, जोर नाल चलांदे ने ते छुरी विचों आवाज आउंदी होएगी, ए इब्राहिम दस मैं
تیری مننا یا رب رحمان دی مننا ابراہیم علیہ السلام جی میں کی دی مننا تے جناب جبریل علیہ السلام اینج دنبا لے کے آ جان دے نے اینج اسماعیل نو تھلوں کڈ لیا تے دنبے نو تھلے لٹا دیتا ہے تے جناب ابراہیم علیہ السلام چھری چلان دے نے چھری چل جان دے اے ذبح کر دین دے نے ویکھیا نا تے اسماعیل علیہ السلام اے سلامت نے خریت نال نے تے دنبا ذبح ہو گیا ہے کہنے لگے پتہ نہیں میری قربانی قبول بھی ہوئی ہے کہ نہیں تے رب ذوالجلال فرمان دے نے اے میرے ابراہیم نہ پریشان ہوئی میں تیری قربانی نو اپنے دربار وچ قبول فرما لے میں منظور کر لیا ہے اور سونیا ویکھ لینا اللہ ذوالجلال والاکرام دے رستے دے اندر قربانیاں کریا کرو تے سونے جانور ذبح کریا کرو میرے تے تواڈے پیغمبر جناب محمد علیہ السلام نے اپنی زبان نبوت اعلان کر دیتا ہے آپ فرماندے نے جیڑا بندہ طاقت ہوندیاں ہمت ہوندیاں جیڑا قربانی نہیں کردا اونوں مسلماناں دی عیدگاہ دے اندر آن دا کوئی حق حاصل نہیں ویسے تے بڑیاں پراپرٹیاں نے بڑے جناب کاروبار کر دے اے جناب بڑے کاروبار کر دے قربانی کرن دا وقت آندا ہے میرے کول ہمت ہی نہیں میرے تے قرضے بڑے نے میں بڑے اوکھے دن گزارنا وا بیان اور سونیا جیڑا بندہ طاقت ہوندیاں قربانی نہیں کردا میرے نبی فرماندے نے انہوں کوئی حق حاصل نہیں مسلماناں دی عیدگاہ دے اندر شامل ہوئے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے قربانی دا جانور بندہ ذبح کر دینا تے کیویں دا ہونا چاہیے قربانی دا جانور آمنہ دے لال علیہ السلام فرماندے نے قربانی دے جانور اندر عیب نہیں ہونا چاہیے بے عیب ہونا چاہیے بے عیب ہونا چاہیے مطلب ہے کہ اکھو کانا نہ ہوئے لنگڑا کے نہ ٹرتا ہوئے اتنا کمزور نہ ہوئے کہ اے ہڈیاں ہی نظر آن کوئی گوتا نظر نہ آئے ہڈیاں ہی نظر آن اے وے قربانی دے واسطے مناسب نہیں تے جائز نہیں میرے بھائی لنگڑا کے نہ ٹرتا ہوئے سنگ ٹوٹیا نہ ہوئے کان چیریا نہ ہوئے کان اندر گول سوراخ نہ ہوئے اے تے چیزاں اپنے ذہن دے اندر بٹھا لو اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا تذبحوا الا مسنتن آقا علیہ السلام فرماندے نے نہ ذبح کرو مگر دوندے ذبح کرو دوندے دے علاوہ کوئی جانور قربانی واسطے جائز ہی نہیں ہاں بندہ کوشش کردا ہے کوئی ایسا موقع بن جاندا ہے بندے نو دوندا جانور ملدا ہی نہیں نہ بکرا ملدا ہے نہ چھترا ملدا ہے نہ گائے ملدی ہے اور دوندا جانور ملدا ہی نہیں پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پھر بھیڑ دی نسل وچوں جیڑا موٹا تازہ ہوئے او جانور ذبح کر لو اللہ انہوں بھی اپنے دربار میں قبول فرما لیں گے جے ملتا ہوئے ایک کوئی مسئلہ نہیں کہ بھیڑ دا لیلا کر لو کوئی حرج نہیں اے جانوار تے جناب قربانی تو پہلے دا جامے اے جانوار تے سال ڈیڑھ دا ہو گیا ہن تے لگ جائے گا اور نا مینوں رب ذوالجلال دی قسم ہے اور قربانی دا جانوار جیڑا او دی عمر پاویں حضرت نوح نبی جتنی کیوں نہ ہوئے بابا جی آدم جتنی کیوں نہ ہوئے جب تک دوندا نہیں ہوندا قربانی دے کرنا جائز
او جائزی نے قربانی تے لگ نہیں سکدا۔ ادا اللہ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت تو اعلان فرما دیتا ہے۔ اور اے بھی گل ذہن وچ رکھ لو، ایک گھر دا سربراہ ایک قربانی کر لے تے سارے گھر والیاں دی طرفوں قربانی ہو جاندی ہے۔ طاقت ہوئے تے بھاویں سارا گھر ہی قربانی وکھری وکھری کر لے، اے دے وچ بھی کوئی حرج نہیں، لیکن جیڑا گھر دا سربراہ ہوندا نا او قربانی کر لے تے سارے گھر والیاں دی طرفوں ہو جاندی ہے۔ جیڑا آ مسئلہ بڑا اہم ہے نا، بتان والا دسن والا تے سمجھن والا۔ کئی بندے، ایک بندہ مینوں آندا ہے قاری صاحب یہ دسو اگلے سال میں قربانی کیتی سی، اس دفعہ میں اپنی بیوی دی طرفوں قربانی کر لا، اے بھی کوئی مسئلہ نہیں۔ تیری طرفوں قربانی ضروری ہے، پہلے تیری قربانی ہونا حصہ ہونا ضروری ہے، پھر بعد دے اندر بیوی دی طرفوں قربانی کر، اپنے بیٹے دی طرفوں قربانی کر، اپنے گھر والیاں دی طرفوں قربانی کر، اے دے وچ کوئی حرج نہیں۔ ادا اللہ پروانے قرآن دے ایک اور بھی گل ذہن وچ بٹھا لو، اپنے پلے بن کے لے جاؤ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام نے فرمایا 10 دن ذی الحجہ دے 10 دن نے تے دعا کرو گا، دعا میں کرنا آمین تسی کہہ دیا جے۔ اللہ سانو انہاں 10 دناں دے اندر زیادہ تو زیادہ اپنی عبادت کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ سانو کثرت نال ذکر کرن دی توفیق عطا فرما دے، قرآن دی تلاوت کرن دی اللہ ہمت توفیق عطا فرما دے۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اوے انہاں 10 دناں دے اندر کیتی عبادت عام دناں دے اندر کیتی عبادت برابر نہیں ہو سکتی۔ انہاں 10 دناں دے اندر بندہ نیکی کردا ہے، عبادت کردا ہے، او دا اجر تے جہاد نالوں بھی زیادہ رب عطا کر دینے۔ او بندہ جیڑا اپنا مال تے اپنی جان اللہ دے رستے دے اندر لٹا دیندا ہے، او دا تے مقام و مرتبہ ہی کچھ اور ہوندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے پروانیاں نو اعلان کر دیتا، آپ علیہ السلام فرماندے نے جویں قربانی کرن والا قربانی کر دے تے سارے گھر نو اجر ملدا ہے، سارے گھر نو ثواب مل جاندا ہے، انہاں دی طرفوں قربانی ہو جاندی ہے، او بھی شامل ہو جاندے نے۔ اسی طرح اے جڑے 10 دن نے ذی الحجہ دے، انہاں 10 دناں دے اندر نہ وال کٹانے نے، نہ ناخن لوانے نے، نہ بغلاں دے وال اکھیڑنے نے۔ ادا اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں نماز پڑھ لو، قربانی دا جانور ذبح کر لو نا، او دے بعد وال کٹاؤ، ناخن ترشواؤ، تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عرض کر دینے آقا سونیا کوئی غریب ہوندے نے نہیں قربانی کر سکدے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جدوں لوکی قربانیاں کردے ہون ادوں تسی اپنے وال کٹا لو، ناخن ترشوا لو، اپنے وال کٹا لو، اللہ تانوں قربانی کرن والیاں دے برابر اجر و ثواب عطا فرما دیں گے۔ اینا جڑے نہ 10 دناں دے اندر پر ساڈے مسلمان ادا اسی آنے عید تے جانے واہ واہ پپو شپو بن کے جائیے نا، بن ٹن کے جائیے، حجامت کراندہ ہے جناب رندہ پھراندہ ہے نا۔ میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر دی سنت عمل کر لے، اللہ اجر عطا فرما دیں گے، اللہ ثواب عطا کر دیں گے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ
والسلام نے اپنی زبان نبوت تو اعلان کر دیتا۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے او میرے صحابیو میری امت دے لوگو قربانی دا جانور جیڑا اے اینا جناب قیمتی قربانی ہوندی ہے۔ جدوں بندہ قربانی دا جانور جیڑا نا اینو پٹھے پاندا ہے، پٹھے پانا وی اے دا اجر بن جاندا ہے، اینو دانا پاندا ہے، دانا پانا وی اجر بن جاندا ہے۔ یعنی قربانی دے جانور نو اپنے ہاتھ نال پٹھا دتا پانا پایا کرو، اپنے ہاتھ نال اینو دانا کھلایا کرو، اللہ اجر و ثواب عطا فرما دیں گے۔ میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے او تے جناب آدم علیہ السلام دے دور اندر ہن میرے تے تواڈے پیغمبر دیاں واریاں آ گئیاں۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر فصل لربک وانحر۔ سونیا پہلے نماز پڑھے تے پھر قربانی کر، پہلے نماز پڑھے تے پھر قربانی کر۔ میرے نبی نو بھی قربانی کرن دا آرڈر دیتا جا رہے ہیں، یعنی ہر دور اندر اللہ ذوالجلال والاکرام نے قربانی دا رواج اور قربانی دا طریقہ رکھے ہے۔ قربانی ہر دور اندر مختلف دور دے اندر مختلف ادوار دے اندر قربانی کرن دا طریقہ کار تے بدلدا رہا ہے۔ ویسے قربانی ہر دور وچ رہی ہے، اس واسطے صاحب طاقت بندہ اور ایک بندہ سوچدا ہے اس وقت میرے کول پیسے نہیں لیکن میں محنت کر کے کوشش کر کے میں جناب قربانی دے پیسے اگر ادھار قربانی ہو جائے کسی کو پیسے لے کے ادھارے تے میں قربانی کر لاں حصہ پا لاں بکرا چھترا لیلا ذبح کر لاں تے میں بعد وچ انہوں دے دیاں گا۔ اے قربانی واسطے پیسے ادھار لے کے قربانی کرن وچ بھی کوئی حرج نہیں، اے کیتی جا سکتی ہے بلکہ کرنی چاہیے۔ اللہ منو توانو اپنا قرآن اپنے پیغمبر دا سچا فرمان سمجھ کے عمل دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔